وسلم چلو بزرگ بیٹھے رہے جڑے نوجوان ہیں تھوڑی منت اسی اگاں ویسے حسین دے ذکر زینت نام کو بیٹھے اپنے اپنے ٹورے دی قبولیت وسعے باوز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صلوات باوز بلند پڑھو دعا ہے مولکنات اس مومنین دکتورہ یابانیات لنگر تمام ذاکرین لپڑیا میں حقیر دی پڑھائی چودہ خالق اپنے دربار قبول فرماوے جیڑی دعا کتھیں قبول نہ تھی وے حسین مظلوم دے ذکر کی ضرور قبول ہو دیئے میں نے اللہ جو بیمار ہیں مولا سجاد دے رکھ روڑ کا واسطی سونی سیعت عطا فرما جو بے اولاد نبی بی دی لٹی ہوئی جھولی دا واسطی حیاتی علی بچڑے عطا فرما میں نے اللہ حاضرین دے شرعی مقصد پورے فرما حاضرین دے بزرگاں دے درجات بلند فرما بانیان دے بزرگاں دے درجات بلند فرما چاچے کالو ملنگ دی زندگی دراز فرما ذکر بار میں جتنے ماتمیاں آزادارہ حصہ کی دے حسین مظلوم اپنے درباری قبول فرما انہیں نعمل بدل نہ دے گھران دے رحمتہ دا نزول فرما ہر شریف دی عزت محفوظ فرما ہر شریف دے پردے محفوظ فرما میں کریم اللہ چودہ دی عزت اور عظمت واسطے اتنے دیں کسے عزادار ماتم کو موت نہ آوے جتنے دیں بھیڑ دے گھرا دا زوار بنے لکھن دے کروڑا دی دعائیں وارث امام زمانہ بقیت اللہ دا ظہور فرما سارے آنکھوں امام زمانہ آوے سیدن دے گھر وسطوں ہیں علی اکبر سیر پاوے ماسدر دی چھان دے بہوے بچھوڑے دی ملکہ ہندا بھیران دا کلو بندنے اللہم صلی اللہ محمد و آل محمد دعاوہ دی قبولیت وستے باوزی بلند صلوات کرو صلوات کی ذاکر اپنے صحیح وسطنیہ دا صلوات کوئی عبادت ہے او عمل ہے جنگ اللہ شامل ہے کوشش کرو باوزی بلند صلوات کرو زیادہ دیر حاضری نہیں پڑھنے میں پہلے کہ میرے بعد میرے بھائی سید بادشاہ تشریف فرمائیں دل چاندے تھوڑے وقت حسین مظلوم دی مجلس سناوا انہاں دی مجلس سناوا جنہاں دا اللہ ذاکر دیا علی دیاں دیاں تیرے درازی میں دادا محرم گزاری بچیں خوش نصیب لوگ ان جڑے حسین مظلوم دی ذکر چاہنے سید بادشاہ میں خود کتاب پڑھے روز معاشر کچھ نبی روسن اللہ دی آواز اسی نبی ہی وے کیوں رون دے ہو اکثر اثر رون دے اس وجہ تو ایسا حسین دے عزادارہ چاہوں آپ جگہ بڑا مقام ہے جڑا حسین مظلوم دی مجلس نے آپ آنا ہے جڑا درونے نا جیڑی بی بی دی دعا ہے جڑا علی دی پردادار دی کو سکے بھیرا دی لاش کے رون پہلی لیتا وقت چھڑا برس آقا میں جس این نے بدے ہیں شبیر دے پاس دے کیا دے میں کو کہیں نہیں روان لیتا میں دعا کی تھی وینے اللہ ایسی قوم پیدا کرے سی جیڑی اپنے کو نروسی تائیں بزرگ کو روسی اے ہوں بی بی دی دعائے کوشش کسی کر حسین دے ذکر آیا کر اکبر دے بابے کو اکبر دے پرسا دیتا کر اون محمد دے پرسا دیتا کر اون دا پرسا دیتا کر جڑا جیندہ ہاتھ لاش کے گھوڑے بھالی ہے اون دا پرسا دیتا کر دی ساگی شکل نانے محمد وامو نہیں چاچا کریم نواز میری سین نے بھرا مارے گئے پتر مارے گئے بھرا دی محبت دے زیور باگے علی دی پردادار دی آکھڑی اکبر دی جگیر دے بننے دے ادب دی نگری ادب سناونا چاہنا سخت میں زندگی کڑا نہیں بڑا کہ نائی بیویاں دے میں کڑا نہیں چاہے جنہاں دا غازی نوکر صدویندہ میری کیڑی جرات ہے انہاں بیویاں دا نا چاہنا علی دیاں دے ذاکر بنا اتنا ہوندہ جتنا علی محمد مہر لا چھوڑیں میں پہلے آکے ذاکری نازی ذاکر دا نوکرہ میں بھرا در نادنے گدا کرا
اکبر دی جاگیر دا بننا پتر دی جاگیر دا بننا ماتمیوں ماں آئی کی میں ہے ماں ماتمیوں انہیں یہ جو حد سار دے رکھے ہوئے ہیں تے ٹھڑا صاحب بر گیا جے سجاد جیڑے ویلے دا میرا حسین مارے میں کو کوئی پتہ نہیں لگتا میں کیڑی جا دے آئی کھڑے رج رونے اکبر دا بابا باکر دے بابے دی آواز آدھے اما سامنے اکبر دی جگیر دا بننے سامنے بیراوہ دی اللہ شاہ چاچا کریم نواز بزرگ ذاکر حسین دا جڑا کسی نا سامنے بیراوہ دی اللہ شاہ بی بی آدھے سجادے دسا دھوپ دے بہن سیدہ دے کوئی ہویا جڑا چھاں بڑھاویا سارے دمارے گئے میں بیمارا میرے باکر دا سال چھوٹے بی بی آدھے سجاد محمل روک میرا جو قصہ مارے تیرا ضربہ نال مارے چھوڑاوانا نہ کوئی نہ آوازاں دے سجاد بچڑا میں پیوینی شام بات کرا میں کربلا آوانا آوا چلو ہی کوین تا تسے برا دی لاش کے کر گنا سجاد دی آواز نے اما ظالم ان حیاء نہ کرے سن بی بی آجے سجاد کو وانج دے سیدہ سجاد ہے نا ظالم دے پاس دیکھیا دے ظالمہ میری پھوپھی پہ آدھے میں تسے برا کرونیا شابر علیہ جنہ سجاد آکھڑے ظالم دا بچہ کان کر کے آدھے سارے کل وقت دی کوئی نہیں رب دی قسم سجاد دی رات دی روندہ ہویا بعد سامنے آکڑے علی دی پردادار دی آواز آدھے روندہ کیوں ہے آواز آدھے متے کو جو اکھا میں اجازت ندے سن وڈے ظالم ہے نا علی دی دے چہرے تے جلال ہے آدھے سجاد کو آقام نہیں علی دی پردادار دی بیا دیئے اگر آج میں بھرا کو نہ رونو میں دسا سے ویسا کوئی بھین بھرا مرا کے ٹر گئی ہے ماتمیوں ہی کی کوئین دی اجازت ملی ہے بزرگ ذاکری میں پردے رہنے آر پردادار محمل خان کا انتظار کی تھے ماتمیوں تریے بھیڑی کھڑے اٹھ کے لتھی ہیں جنہاں کربلا دے میدانی چاہن تسا بھرا وجن کلینین اٹھائی میں نے دادا استاد سلطان الذاکرین بابا مداؤس انشاءاللہ مندی زندگی دراز فرماوے جنہاں تریے بھیڑی معاملہ کو لتھی ہیں جو کربلا دے سائرہ چاہن جنہاں تسا بھرا نہیں لگانا پیچھے بے اولاد بھیڑ نہ مونڈا علاقہ جب وقت مک گئے تسا ہی نہیں بھی لبدا چاچا جو پتران دے ڈھیرے جواز ہیں اچھا نے بولے آئی تا نیڑے کھڑی ہے آواز آندھے جتا پتھر دے تیران دے ڈھیرہ میں گئے انہاں نے کلے اکبر دا بابا آرام میں ستا ہوئے ہیں ماں اکبر دیا کھڑی ماتمیاں میری سائن دے حد تا ہے پہباند علی دی پردادار دی بھران دی لاش پتھر ہٹائے کی وین کونیاں نال پتھر ہٹائیں ایک گال دے گوشہ دے کیا دے حسین مدینے آلی بھین ملن آئی ہے شاپر علی اکبر دے باب کروٹ بدلی ہے کوئی نراز نہیں ہو جدہ گلیاں پیا آواز آدھا ہے بھین میں جو مارا میں کو ہر کوئی ملن ہے اممہ ملن ہے بابا ملن ہے تو ملن کیوں نہیں ماتمیوں بھران دے گل دے بوسہ دے کیا دے حسین دے ٹھیک آگئے اجا آخری ضرب پہ چل دی ہے ظالم دے بچے اعلان کر کیا کہ لوٹ لاؤ انہاں دا غازی مارا گئے انہاں دا اکبر مارا گئے انہاں دا ریا کوئی نہیں آواز آدھا حسین بھران کیا دس آوان کہیں دے دی دے دور لٹ کی دے کہیں میرا برکہ لٹ کی دا کہیں دے دی دا داج لٹ کی دا حسین دے بعد غریب ہو گئی جنہاں بین بھرا دی لاش کے روندی بیٹھے نا یہ ظالم دے بچے و سجاد کو مونا کوئی گل نہیں کریں دے جنہاں ہی کوئی گل کرنا سجاد دی کان دے 17 لکھ دے ہیں ظالم دے بچے 17 لکھے ہیں جناب مسوم حسین لکھے ہیں تے پھوپی دے گول آگ لیا کر بین آئی نا ٹھنڈا صاحب آر کیا کہ پھوپی اماں میں عربانی کریں بھرا دی لاش چھوڑ دے آواز آدھا میرا سجاد بیمار ہے نالے رکھ بدا رو دے جیڑے ویلے دی تو وین بیٹھی کریں نہیں ظالم دا بچہ میری بھرا دی کان دے 17 کھڑا لکھ رہے ہیں بس میں نے اسے دیتا اپنا سو آگے میں بڑا ہی مطمئن قسم لگا کر کڑا منت کڑا لکھی دی ماتمی بہن بھرا دی لاش اٹھئے سب تو پہلے اس بازار کو گزارے نے جت کل قاتلہ نکھا رہے ہیں
چاچا آج بھی اگر کہیں دا بھرا قتل ہو ونجے سیدہ دا گل فیصلے دیا ونجے علاقے وسطی دے لوگ کٹھے ٹھیک آنے جدہ بھرا من ونجنا تا کچھ بندے چ بول گیا دن بھرا تا من گیا ناکرین دی بھینی ہو سی بھین کول تا پوچھو جدہ بھین دے دروازے دیا کردین آج یہ ٹھیک ہے جو میرے بھرا ہوا فیصلہ کی دے لیکن میری ہکا گال منو جا جتنے دے میری زندگی ہے میرے بھرا دا قاتل میری گلی ہے جو نہ گزرے شاپر علیہ میں دا شیعہ مر کیوں نہیں ویندے انہاں بازارہ جو گزارانے جت کل قاتلان دے گھر ہیں چاچا کریں نواز ایڈی مہمانی ملی آدھ بازار جو دی علی دی مٹی دے بہ گئی ہے میں نے دادا استاد بردار دا پورا ڈیڑھ میل بہ گئے علی دی دی سفر بور کی دے پیچھے غازی اپنی سان چھوڑیے بھیڑ دے قریب ہے عقل مار گیا دے ہون دین بچ گئی جکو بھیڑے ٹورن دا ڈان نہیں آندا وہ ایک بدماشا بہ بہ کے ودی ٹر دیئے آدھی ودی چادر دو میں نمازی دی بھیڑنا میں وجی پردہ دارا میری ماں دا جنازہ گھلی اندرات کو چواہا جنہ چادر منگی ہے مسلمان نہیں دیتی عیسیاں چادر دیتیا اجن سار تے نہیں آندھی ظالم پہلے لہا کہتے ہیں پیچھے غازی اپنی سان چھوڑیے کہ بھین دے قریب آ گیا دے جدہ پاون کیوں نہیں دے مگدی کیوں ہیں بی بی آدھے عباس کا لین کوئی نہ کہ علی دی دی برکہ منگا تا کوئی نہ میں تا مگدی ودی آمدہ کو مسلمان دیتا ہوئے اللہ لعنت کرے یہ جائے مسلمانہ دے جنہ بطول دی دھی دا برکہ لٹھائے ماتمی شاعر بازار گزر دے جنہ دیر رہن دا شہر ہے نا چاچا عیسائیاں دا شہر ہے مسلمان انہیں عیسائیاں دے پاس گئے سیادن دربار بازار سجاؤ عیسائیہ دن کہیں گزرنا ہے ظالم دے بچے حسس کے دن باغیاں گزرنا ہے عیسائیہ دن اصل دربار بازار میں سجیں دے سادہ سردار جنہ نا رہ بے اسا اپنے سردار کو پوچھوں سادہ سردار جیویں اکسی اسا اوہیں بھی کرے سو ماتمیوں قربین نال عیسائییں نال مسلمانیں ریب دے دروازے تے اندکل باپ کتنے ریب بہرے حقل مار گیا دے اس ویلے میرے دروازے تے کیوں آئے ہو عیسائی زجر انہیں تے ٹھڈا سا مر گیا دے اسا نئے آئے سا کوئی مسلمان ہل گئے ہیں بس میں دیکھ لین کرے نا اتنا روپ ہوئے جڑی شام چوان دیئے وہ دعا کرنے زندگی جنہ دیٹھا کر کون پڑا پڑ دے پیچھا کر ذکر کہنا کھڑا کریں دے آخرت بڑی اوکریے حسین دے ذکر عزدار ماتمی بن کے آیا کر دو نمبر بندے دے دو نمبر کرن والے بندے دے اللہ دے چونہ بلانا دیئے آخر حسین مظلوم مخ بن کے کھوڑا ہے آدھے نسل آئے مسلمان آدھے دربار مغار سکھاؤ رہ بادے کہیں گزر گئے عیسائی آدھے اسا نہیں آدھے یہ مسلمان آدھے باغی گزر گئے ماتمیوں رہ بدائی اللہ سنے نا راجل نے ٹھڈا صاحب رس عیسائیاں دے پاس دیکھ کے گل کی آدھے عیسائیوں گل سنا شام دے لوگاں جدے لٹے کہ پرددارہ کو لٹے رے آواز آدھا یا کئی شریفہ کو لٹنے آدھا آئیت چادری آرہ پہلے میں خواب لٹھے آدھا عیسیٰ نبی دا ماما لٹا ہے داڑی حجوانال پسی ہوئی ہے میرے پاس رہ گیا در بھتے کو ندرایا در تر شہر دبیر آخری نبی دیا دیا جڑیا جن چادر جو سن بازی دیا بھیڑ وین قبول ہونی علی دیا دیا راضی ہونے بڑا رو بیٹھے اکبر دبابا تک کہنا محتاج نہ کرے آدھے میں نٹھے عیسیٰ نبی دا ماما لگا ہے داڑی حجوانال پسی ہوئی ہے میں نے پاس دے گیا گھٹے کو ندرہ یادن تر شہر دے بیر آخری نبی دیا دیا جیڑی آجن چادر لیوا اسا نبالی دیا آجن سمدیا پرددار ہے ریب دی آجن دی سید سا قافلہ ہے کتا روڑ لاجن ریب در بیٹھن سا مر گیا در سامنے کوئی سر سامد سارن کچھ پرددار جڑ محمد سوار او شاپر لیا جن ریب پہلا
سید انسان سردار مرن دی دعا کیوں منگدا رو رو گیا تے پہلا ساتھی تے جاتا دھاڑ نال کوئی نہیں قرآن پڑھدا آوازاں دے اللہ جانے کہندا سارے یہ سونا قرآن پڑھدا علی دیا ہویا راضی بس آخری میں ممبر عزت والے بھائیاں دے حوالے ماتمیوں ریب ٹر پائے سر دے دائے روڑا لجنہ غازی آباد سر نیچے جڑے المال دے مرید بیٹھے روڑا لا ریب نیچے سر سان دے نہیں گھوڑے دی گھردے نال لٹکایا کچھیاں نے ریب دی آلہ میں نیچے ظالم گھوڑا بھجے کہل سارا ہوں دیوار کو لگ دے کہل ہوں دیوار کو لگ دے اکو اللہ دے مولا ساگ سوکی نے دا آقا سفر کیوں کرے دے آوازہ دے غازی دے آقا جو خون ڈھیب المال رجر دے آوازہ دے سام دے گیا میری بھیڑ دا پرکا کوئی نے آوازہ دے جدے آسرت میرے آسرت ٹریانو دا پرکا کوئی نے اجرہ پہل اللہ ماتمی سر دے دائے جنیلی اکبر دی سانس بلے آکھڑے جٹھس چاند تو ڈھیر سوڑے آدھے منگو دعائی نے مرن تو پہلے دی ماں پر گئی ہوئے روڑا لا جن رہ بیا گال کی دیا آخری معامل چھ بڑھایا ہوئے اکل مار کیا جرے میں جینی ودیا آوازہ دے جتنا رشوت دے ظالم دے بچہ سانگالے دے سانگالہ کے وقت میں جو دے دے آدھے جیندی تازی مسلام دی پئیے یہ جوان میں مارے آوازہ دے یہ جوان میں مارے میرا تصار زندگی دراز سر دے دائے سیدہ جناب قاسم بسر دٹھائے روڑا لتازی داڑی پہلا دیئے رہ دیا سر دٹھائے او جڑے چھوٹی اولاد لے بیٹھا رہ بسر دٹھائے چھوٹا دیا سر روڑا لرگا جو خود لے بات کھیر پیا لڑ دے آدھے میں پوچھ سنگا تو کونے تیرا جرم کیا روڑا لالی اصغر دی سانگ لے آگیا دے بچہ تو کو